دروشی پڑھتے نہیں، مطالبے کرتے ہیں. آواز بلند درود پاک پڑھیں. محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن. سبحان اللہ. محمد مصطفیٰ دا سارا سرمایہ کون؟ زور سے. محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن جنہاں دین خدا نو رنگ چلایا. صحابہ ہن جنہاں دین خدا نو رنگ چلایا. صحابہ ہن آمنا و صدقنا کہا فرمان نبوی تے. سمجھ آ رہی کہ نہیں؟ آمنا و صدقنا کہا فرمان نبوی تے جنہاں سب کچھ خدا دے نا تو لٹوایا. صحابہ ہن جنہاں سب کچھ خدا دے نا تو لٹوایا. صحابہ ہن محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن. غلط کہندن جڑے کہندن رسول اللہ بے سایہ. غلط کہندن جڑے کہندن رسول اللہ بے سایہ. محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ ہن. محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ ہن. محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ ہن. ہر ایک بستی دے قریہ وچ خدا دا دین پہنچایا. سبحان اللہ. ہر ایک بستی دے قریہ وچ خدا دا دین پہنچایا. جنہاں لوگاں نبی دا نام چمکایا. صحابہ ہن جنہاں لوگاں نبی دا نام چمکایا. صحابہ ہن محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن.